رب دا قرآن آیا کائنات دا سونا امام آیا جدے حسن تے رب بھی ناز کرے جدے حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے پا رب کولوں لقب تے شان آیا کائنات دا سونا امام آیا تیری رحمت دا دریا الہی رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ مینو بخشے تے کم بن جاندا میرا سامعین محترم صاحبو ساتھیو دوستو بزرگو احتراماں دے لائق مؤسسات اسلامی روحانی پردہ نشین ماں اور بہنوں ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی تسبیح و تحلیل دے لائق اللہ سبحانہ و تعالی وحدہ لا شریک دی اعلیٰ اور عرفہ ذات پاک لا تعداد بے حد و حساب مرتبہ درود و سلام امام الہدیٰ امام الانبیاء صدر العلا شمس الضحیٰ امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے حمد و ثنا اور درود و سلام تو بعد رمضان المبارک دی اج 23ویں رات 22 روزے اللہ دے فضل او دے احسان او دے رحمت دے نال پورے ہو چکے نے دعا ہے کہ اللہ پاک اس سارے مہینے دیاں برکتاں اور سعادتاں سانو سمیٹن دی توفیق عطا فرمائے ساڑیاں ٹوٹیاں پھٹیاں عبادتاں روزہ قیام سخاوت صدقات و خیرات زکوٰۃ فطرانہ اعتکاف قیام اللیل ہر قسم دی عبادات اللہ پاک مقبول و منظور فرمائے اسٹیج تے ماشاءاللہ علماء کرام دی کثیر تعداد خطیب پاکستان حضرت مولانا قاری لیاقت علی قصوری صاحب اور عظیم رہنما مولانا ضیاء اللہ یوسف صاحب فاضل نوجوان قاری سعید احمد صاحب بھائی عرفان صاحب بھائی فیاض صاحب شعیب صاحب اور تسی سارے احباب بڑی محبت رکھ دے ہو بڑا پیار رکھ دے ہو قاری صاحب نے تراویحاں جو بہت سونا قرآن پڑھیا ہے اللہ پاک میری حاضری تہاڈی تشریف آوری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے سب تو پہلے دعا کرو اللہ جڑے اس رمضان میں سانو نظر نہیں آ رہا ہے ساڈے والدین ساڈے عزیز و اقارب علماء کرام ساڈے پیارے اللہ سب نو جنت الفردوس نصیب فرمائے جو بیمار نے ہسپتالاں چ نے گھراں چ نے بھائی شعیب صاحب دی والدہ محترمہ بیمار چاچا جی بیمار بھائی فیاض صاحب دے ابا جی بھی تھوڑے اللہ پاک دعا کرو اپنی رحمت نال سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے
یہ مہینہ رمضان دا اصل دے اندر نیکیاں دی سیل دا مہینہ ہے تے رب کولوں معافی لین دا مہینہ ہے۔ پورا مہینہ ہو گیا تمہیں سندیاں، جو ہی شبرات ہوندی ہے نا، استقبال رمضان، پھر شان رمضان، پھر رمضان میں کرنے والے کام، یہ مضمون نے جڑے تسی مہینے ڈیڑھ تو ماشاءاللہ سماعت فرما رہے ہو، اور انہاں سارے دا لبے لباب پتہ کی ہے کہ اے او عظمت والا تے برکت والا مہینہ ہے کہ جڑا بندہ اس مہینے نو حاصل کر لیندا ہے، اللہ او دے گناہاں تے معافی دا قلم پھیر کے تے جنت دا داخلہ نصیب فرما چھڑ دے۔ ایک نیکی 70 تو لے کے 700 گنا بڑھ دیے تے جے رات اج دی مل جائے 83 سال 4 مہینے یعنی 83 سال ایک پاسے تے ایش کلی رات دی عبادت ایک پاسے، ایک سجدہ کرو تے 83 سالاں دے سجدیاں دا ثواب، تے جے 1000 روپیہ اللہ دی راہ دے دے کنیاں دا ثواب۔ 2 رکعتاں پڑھو، سارا قرآن نہیں پڑھ سکتے، 3 دفعہ کل ہو اللہ پڑھ لو نا تے ایک قرآن دا ثواب ملتا ہے۔ ایس رات 10,000 الف اشار 1000 مہینے نالوں بہتر ہے۔ اے دے اندر تسی آپ ہی اندازہ لا لو کہ اللہ کنا اجر و ثواب عطا کر دیندے نے۔ لیکن بھائیو گل جڑی بنیادی ہے نا وہ اے وے کہ اجر و ثواب دین والا کون ہے؟ اللہ دی ذات پاک۔ کئی لوگ سجدے تے سجدہ کری ہوندے نے، ٹکر تے ٹکر ماری ہوندے نے، ساڈے کولوں 8 نہیں پڑھی جاندیاں 20 40 50 تک لوگ جا رہے ہیں۔ بعد راتاں 100 رکعتاں بھی پڑھتے ہیں، ہزار رکعتاں بھی ذہن بنایا، صلاۃ الفیہ بھی پڑھتے ہیں۔ لیکن یاد رکھو جے عبادت تے کیتی ہے تے جیدی عبادت کر رہے ہیں او دی پہچان نہیں کیتی تے کسے عبادت دا فائدہ، تے جے عبادت تھوڑی بھی کر لیے تے خالق و مالک نو پہچان کے کیتی ہے تے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر بندہ گناہ کر کر کے زمین تو لگ کے آسمان تک گناہاں دے ڈھیر لا دے وے تے مالک فرماندے نے ثم لا تشرک بی شیئا، جے انہیں میری ذات نال شرک نہیں کیتا میں رب دے سارے گناہاں دے معافی دا کلم پھیر دیاں گا۔ ایک کلمہ توحید جڑا نا اے اینی عزت برکت والا ہے کہ لکھاں گناہ ہون تے اللہ دی توحید دا دامن پھڑیا ہوئے گناہ ختم ہو جان گے تے معافیاں مل جان گیاں۔ تے جے بندہ بھروسہ کر پوے اپنی عبادت تے، حدیث پاک اندر موجود ہے بنی اسرائیل قوم اندر ایک بندہ 60 سال اپنے رب دی عبادت کردا ہے، ایک دو نہیں 60 سال عبادت کردا ہے تے 60 سال دے اندر ایک بھی اپنے رب دی نافرمانی نہیں کردا، ایک لمحہ بھی اللہ دی نافرمانی وچ نہیں گزاردا، بس عبادت ہی عبادت ہے۔ فوت ہو گیا، دنیا تو چلا گیا ہے تے مالک فرماندے نے ادخل فی جنتی برحمتی، اور میرے بندیا جا میری رحمت نال میری جنت داخل ہو جا۔ اللہ ساڈے تے اپنی رحمت فرمائے۔ رحمت الہی گل بننی جے رحمت دے نال عبادت کر کے بھی نا تے اللہ دی رحمت دے طلبگار رہا جے، کتے اپنی عبادت نماز تے مان نہ کر بئی
किते अपने जिहाद ते मान ना कर बई, अपनी सखावत ते मान ना कर बवी। पता है पहले 3 बंदे जिन्हां ते जहन्नम भड़काई जानी है वो पता जे कौन ने? एक सखी है, एक शहीद है, ते तीजा कारी या आलमे दीन है। ते इन्हां नूं सब तो पहलों पुठिया करके अग विच सुटिया जाना है। इन्हां दी रियाकारी दी वजह तो, इलम दी वजह तो नहीं, सखावत दी वजह। ये भी भुलेखा लोग पता मौलवी बख्शेगा तो सब इनू जन्नत जाना। और मौलवियां नूं नहीं छुटना, रियाकारी दी वजह तो छुटिया जाना है। जेड़ा सखावत करदा है इस वास्ते कि लोकी मैनू सखी आखन। और अज हो रही है मिनट मिनट की फोटो सैशन। जनाब चीज़ खरीदते हैं, चीज़ लियाते हैं, चीज़ फड़ाते हैं, अगले की बेइज्जती ते अपना फोटो सैशन। ये रियाकारी नहीं तो होर की है? मेरे भाई मेरे आका फरमाते ने जे तू अल्लाह की राह च खर्चा भी करना है तो इंज खर्च कर, सज्जा हाथ खर्च करे तो खब्बे नूं पता ही कोई ना लगे। कल ना एक वाकया एक मोहतबर आलमे दीन सुना रहे सन। वाकया की सुना रहे ने कि जेल के अंदर तुहाडी गुजरांवाला जेल एक जेल सुपरीडेंट आउंदा ते सारे कैदियां नूं इकट्ठियां कर लैंदा ते सारियां दे ना मुकदमे वेंदा। ऐ किस जुर्म च आया, ऐ किस जुर्म च आया, ऐ किहड़े जुर्म च आया। ते एक बंदा वो इस जुर्म च आया कि गड्डी दा ड्राइवर है ते सवारियां लैके जांदा है, एक्सीडेंट हो जाता है ते 3 ही थां ते मर गया ते कला ड्राइवर ही बचया। ते पिछलियां ने ना केस करता है इन्हें जान के साढ़े बंदे मारे ने। जेल हो गई, माड़ा बंदा सी। 44 लाख रुपया उन्होंने जुर्माना कर दिता गया है, हरजाना दे पै गया। ते कितों 44 लाख दे माड़ा बंदा ते कितों जेलों बाहर आए। सुपरीडेंट के दिन च गल आई, उन्हें केस सारा पढ़िया कि उन्हें क्या हादसा तो अल्लाह वालों होया ते अल्लाह वालों ये बच गया ते दूजियां दी नहीं सी वधी जो नहीं बचे। ते ए बेचारे नूं जिहड़ा एवें फसा छड्डिया ने। हालात उन्होंने पूछे ते नाल कहंदा ओए अल्लाह दिया बंदिया कितों 44 लाख देवेंगा, तू ते जेल ही मर जावेंगा। ते इंज कर अपने रब नाल तारां ला, अपने रब नाल अपना राबता मजबूत कर ते पढ़ हाँ इन्नमा अशकू बसी व हुज़्नी इलल्लाह। मेरी बेकरारी ते मेरा गम अल्लाह कोई सुनने वाला नहीं तेरे सिवा, ते मैं तेरे अगे ही रखना ते अपने रब दे लरा लागे हो। इन्हें गल पल्ले बन लई ते लागे हो गया है। ते आंदा सुपरीडेंट इंज ही ना कि अफतारी सी, दोस्त इकट्ठे होए ते मैं आख्या भाई बड़े बड़े मसलूम बंदे ने ते मेरी जेल एक मसलूम बंदा है, 44 लाख रुपया हरजाना पै गया है, हुण किवें देवेगा ते किवें निकलेगा। अल्लाह अकबर कबीरा। ते आंदे ने उत्थे ही मेरे यारां च एक यार बैठा है, वो आंदा सुपरीडेंट अपना अकाउंट नंबर दे ते 44 लाख मैं देना ते बंदे नूं रिहा कर दे। ते उन्होंने दसना नहीं हूँ कि पैसे किन्ने दिते ने। कहते अच्छा मैं एडी छेती तो होना नहीं, अजे अदालत से जाना है, जज ने फैसला करना है, रकम जा फिर चलो खैर उन्हें पैसे घल्ले, उन्हें कार्रवाई की। ते जिदा रिहाई का टाइम है ते फोन करदा है यार जिहदे वास्ते तू पैसे दिते ने उहदे नाल गल ही कर लै। कहता मैं इहदे नाल गल नहीं करनी, इनू दसना भी नहीं हूँ मैं कौन हाँ। ते इंज कर ये बेचारा निकल के काम की करेगा, ये तो माड़ा बंदा है। ते आंदे ने पिछे भी कोई नहीं सकता, कदी कदी बीवी बेचारी आ जाती कोई 100-200 दे जाती, पिछे आने वाला ही कोई नहीं, एक ओहदा बच्चा सी छोटा जिहा। ते इस अल्लाह के बंदे नूं रब ने माल दिता है ते आंदा ये काम की कर सकदा इहनूं ये ते पुछ। वो कहंदा जी मैं तो गड्डी ही चला सकना। वो कहंदा गड्डी किन्ने कुछ लभ जाएगी।
اے 12 کو 10-12 لاکھ دی اس وقت گزارے والی گڈی لب جاندی سی. وہ آندا ہے میں 12 لاکھ بھی دینا، اینو آکھو تینوں رہائی بھی مبارک تے تینوں نال گڈی بھی مبارک. تے دسیا نہیں میں کون ہاں. سجا ہاتھ خرچ کرے تے کھبے نو پتہ بھی نہ لگے. تے دوسرا بندہ جیڑا میدان کارزار اندر شہید ہو جاندا ہے تے لڑدا اس واسطے وے لوکی مینوں بہادر آکھن، تے جیڑا قرآن پڑھدا ہے لوگ آکھن بلے بلے. یہ جیڑی ریاکاری ہے نا ایدی وجہ تو جہنم چ سٹیا جائے گا. تے اینا عبادتاں تے مان نہیں کرنا، اپنی نمازاں تے مان نہیں کرنا، اپنے روزیاں تے مان نہیں کرنا. تے مان کدے تے کرنا ہے؟ یا عبادی الذین اسرفوا لا تقنطوا من رحمت اللہ. اے میرے بندیو جنہ اپنے آپ تے زیادتی کر لئیے اللہ دی رحمت تو نا امید نہ ہویا جے. اللہ دی رحمت تے بھروسہ کرنا ہے، اللہ دی رحمت دے امیدوار بن کے رہنا ہے. اللہ اکبر کبیرہ. تے اے اللہ دی رحمت دے نال اللہ فرماندے نے جا میری جنت داخل ہو جا. تے اے نا اج کھلو گیا منہ کر لیا سونے رب تعالیٰ دی طرفے. تے آمدہ یا رب این صلاتی و این عبادتی. اللہ میریاں نمازاں کتھے گئیاں، میریاں عبادتاں کتھے گئیاں؟ جے میں تہاڈی رحمت والی جنت چ جانا ہے تے مالکا جتوں تک مینوں پتہ ہے تسی رحمت کرن دے آئے تے کفل جیسے گناہگار نو جنت دا داخلہ دے دیتا ہے. اللہ تو تے بڑے بڑے گناہگاراں نو جنت دے دینا ہے. تے جے میں تیری رحمت نال ہی جانا ہے تے پھر میں ایویں 60 سال محنتاں کردا رہا، میں 60 سال جبینے نیاز چکاندا رہا. مالک فرمان گے آ جا تے فرشتیاں نو حکم ہوئے گا ترادو قائم کرو. ترادو قائم کیتا جائے گا تے ایک پلڑے دے اندر اے دی اکھ رکھی جائے گی تے ایک پلڑے اندر اے دی 60 سال دی عبادت رکھی جائے گی. جدوں وزن کیتا جائے گا نیکیاں گھٹ جان گیاں تے اکھ وزنی ہو جائے گی. تے مالک پتہ کی فرمان گے او میرے بندیا میں جڑی تینوں اکھ ورگی نعمت عطا فرمائی ہے 60 سالہ عبادت او دا بھی بدلہ نہیں. ذرا غور کرنا اپنے آپ دے اوتے اللہ نے تیرے تے کنے احسان فرمائے نے، اللہ نے تینوں کنیاں نعمتاں عطا فرمائیاں نے. اوے انہاں نعمتاں نو گن لے تے انہاں دی قیمت پا لے. سارے جہان دیاں دولتاں خرچ کر دے رب انیا کر دے تے کوئی بینیا کر سکدا. اللہ ذوالجلال اب بصارت کھول ہے، اللہ سماعت چھین لے تے کوئی عطا کر سکدا؟ اے میرے اللہ دیاں نعمتاں نے، اے اللہ دے تیرے اُتے احسان نے جنہ احساناں دا بندہ مولی نہیں دے سکدا. اللہ اکبر کبیرہ. تے بندہ حیران پریشان ہو گیا ہے تے ہن کی آندا ہے ادخلنی برحمتک یا اللہ. مالکا مینوں سمجھ آ گئی ہے اپنی رحمت دے نال ہی مینوں جنت دا داخلہ نصیب کر دے. بھائیو اللہ دی رحمت دے دروازے کھلے ہوئے نے. اللہ پاک نے جدوں کائنات نو بنایا یوم خلق اللہ الخلق ساری مخلوق بنائی تے میرے اللہ فرماندے نے میں اپنی رحمت نو میں سابقت رحمتی علی غضبی میری رحمت جیڑی ہے میرے غصے تے غالب آ گئی ہے. ایک ہے ندمان ندامت دے وچوں، ایک ہے نومان یعنی زیادہ ندامت والا بہت زیادہ سون والا، تے ایک ہے قرآن بہت زیادہ پڑھیا جان والا، تے ایک رحمان جن دی رحمت جوش مار دیے. اور بندہ کہندا ہے جڑی شاید جوش وچ آئے او دا جوش کدی گھٹ بھی جاندا ہے. تے
میرے مالک فرماندے نے الرحیم وہ دی رحمت ایڈی ہے جوش وچ بھی ہے تے ہمیشہ والی بھی ہے تسی پڑھ دیو نا سورہ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم شروع اس اللہ تمام تعریفہ اس اللہ واسطے نے جڑا سارے جہاناں دا پالن والا ہے رحمان بھی ہے تے رحیم بھی ہے مفسرین نے ادا معنی کیتا ہے رحمان دا معنی بھی رحمت کرن والا ہے رحیم دا معنی بھی رحمت کرن والا ہے پھر اللہ نے دو لفظ کیوں بولے نے اس واسطے بولے نے کہ رحمان ہوئے جڑا دنیا چ مہربانیاں کردا ہے تے رحیم ہوئے جڑا قیامت دے دن بھی مہربانیاں فرمائے گا اور رحمان بھی ہے میرا اللہ رحیم بھی ہے تے او دی رحمتوں صدقے جائیے اللہ فرماندے نے لا تقنطوا من رحمت اللہ اور لوگوں اللہ دی رحمت تو نا امید نہ ہویا جے اللہ دی رحمت تو کدی مایوس نہ ہویا جے اور قرآن دا ایک اور مقام حضرت یعقوب علیہ السلام جدو اپنے پترانو آمدے نے کہ جاؤ میرے یوسف نو جا کے تلاش کرو میرے یوسف دا جا کے پتہ کرو کیونکہ حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے نال بڑیاں محبتاں کردے نے اپنے پتر دے نال بڑا پیار کردے نے تے ہر ویلے حضرت یوسف علیہ السلام نو یاد کردے نے ہر ویلے حضرت یوسف علیہ السلام دیاں یاداں جیڑیاں نے حضرت یعقوب علیہ السلام دے دل وچ رہندیاں نے تے جناب یعقوب علیہ السلام آمدے نے یا بنی اذهبوا فتحسسوا من یوسف و اور میرے پترو جاؤ جا کے میرے یوسف علیہ السلام نو یاد تلاش کرو تے پتر نہ حیران پرے سامنے تے پتر آمدے نے ابا جی کیڑیاں کماں نو پے گیا جے تہاڈا یوسف تے مدتاں ہو گئیاں بگیاڑ کھا گئے نے تے حضرت یعقوب علیہ السلام کی آمدے نے اے میرے پترو لا تیأسوا من روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون اللہ دی رحمتوں نا امید نہ ہو اللہ دی رحمتوں تے کافری نا امید ہوندا ہے تے حضرت یعقوب علیہ السلام روندے نے تے اپنے پتر یوسف نو یاد کردے نے اے وچھڑ جاندے لال جناں دے تے کون روندا مڑ تھوڑا روگاں وچوں روگ سنیندا جس دا نام وچھوڑا وچھڑ گیا تے دور گیا دی تانگ دلاں وچ رحیم دی ہتھیم دفن جنانو کریے تے مکی آیاس دلاں دی ترغیب و ترہیب بندہ لکھیا ہے ایک بندہ ایک دن جناب یعقوب علیہ السلام دے لاگے آمدا ہے تے آکے آمدا ہے اللہ دے نبی جی میں ایک سوال کرنا چاہنا لما اذهبت بشرک وحنیت ظہرک اے دسو تہاڈی اکھاں نوں کی ہو گیا ہے تے تہاڈی کمر کیوں جھک گئی ہے تہاڈی بنائی کتھے گئی ہے مرالی والے جدوں دکھی بندے کولوں دا دکھ پوچھیا جاندا ہے جدوں دکھی بندے نو آ کے چھیڑیا جاندا ہے تے او دے دکھ جڑے نے ہرے ہو جاندے نے جناب یعقوب علیہ السلام دے دکھ بھی ہرے ہو گئے رون لگ پیندے نے تے آمدے نے دوستا کیڑیاں گلاں یاد کرا دتیاں نی ام الذی اذهب بصری فل
البکاء علی یوسفا جنہاں دے پتر انہاں نو چھڑ کے ٹر جاندے نے جنہاں دے بچے جدائیاں دے کے ٹر جاندے نے جڑے بچے پردیساں جا کے اپنے پچھوں ماپیاں نو بھول جاندے نے تے جڑے اپنی بیویاں نو لے کے تے بڈھے ماپیاں نو بے سہارا چھڑ جاندے نے ماپیاں کولوں اولاداں دے دکھ نہیں جے ویکھے جاندے ماپیاں کولوں اولاداں دیاں جدائیاں نہیں جے برداشت ہوندیاں ایویں اپنے ماپیاں نو دکھی نہ کریا کرو اپنے ماپیاں نو پریشان نہ کریا کرو اللہ دے نبی یاد کردے نے تے روندے نے تے آندے نے پوچھن والے آکھاں تے یوسف دی جدائی لے گئی یوسف دے غم چ رو رو کے میں اکھاں نو ضائع کر لیا پانی پین لگیا یوسف یاد پیندے نے پتہ نہیں میرا پتر کتھے وے انہیں بھی پانی پیتا کہ نہیں جدو روٹی کھان لگ دے نے تے بیٹا یوسف یاد پہ جامدہ ہے ماواں نو نیندر نہیں پیندی آئے میرے لال نے لقمہ کھادا کہ نہیں کھادا تے باپ نو بڑا پیار ہے اپنے یوسف علیہ السلام نال پتہ نہیں میرا یوسف کے سال وچے اینے سال ہو گئے نے ہن تے میرا یوسف جے زندہ ہویا تے جوانیاں ماندہ ہوئے گا زارو کدار ہوندے نے تے نال فرماندے نے وَأَمَّا الَّذِي هَنَيْ زَاخَرِي فَالْخُسْنُ عَلَىٰ أَخِيهِ بِنْيَامِينَ سوال کرنے والے اے اکھاں تے یوسف دی جدائی لے گئی تے کمر او دے ویر بنیامین دی جدائی نال چک گئی ہے ماں پیاں دیاں کمراں چک جاندیاں نے میرے بھائیو ماپیاں دیاں کمراں چک جاندیاں نے جدوں بچیاں دیاں پریشانیاں آندیاں نے او ماپیاں دے پلے کچھ نہیں رہندا جدوں بچیاں دی تکلیف ویندے نے جدوں بچیاں دیاں تکلیفاں آندیاں نے اللہ اکبر کبیرہ اے ہوئی حال ہے والدین دا اے حال ہے والدین دا ایک دن خلیل آئے ملنے زبینوں بارویں صد مارے اسماعیل نو اسماعیلہ مٹھی آواز لگائیے ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر اللہ دے قرآن وچ بھی ہویا ہے حدیث شریف دیاں کتاباں چ ہویا ہے جدوں اپنے بیٹے حضرت اسماعیل نو اللہ دے حکم نال جدا کر دیتا ہے تے رہا نہیں جاندا کدی براق تے چڑھ دے تے بیٹے دی زیارت کرن جاندے دو دفعہ جو ہے آپ آئے تے بیٹے اسماعیل شکار تے گئے نے تے بیٹا ملیا نہیں باپ سنیا دے کے چلے گئے تے جدوں اسماعیل گھر آمدے نے تے آمدے نے اے تے خوشبو میرے اے ابے دی جاب دی حضرت نو تانگ رہندی ملنے دی باپ دی کر آئے تے پوچھیا دسو ہستی کوئی آئی ہے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے میرے بھائی اے ماں پیو اللہ دی بڑی رحمت نے اے ماں پیو کو نہیں رہا جاندہ اپنی اولاداں دے دکھ نہیں ویکھے جاندے اور ایک اور صحابے دل اٹھدا ہے وہ پتہ کی ترجمہ کردا ہے پتر ہم دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نو تواڈے والدین شوگر دے مریض نے ہارٹ دے پیشنٹ نے کدی غور کیتا ہی دوائی دے ماڑی چنگی لے کے دینا کدی یہ محسوس کیتا ہی انہوں نے تکلیف کیڑی ہے جنہ اولاداں نے اپنے ماپے خوش رکھے نے اولاداں تابعہ دار نے باپ وڈیرا ہو لگتا کاری صاحب آدھے ابا جی تسی ان نماز ادا کرو دنیا دی ٹینشن نہ لیا جے انہاں دے ابے قائم دائم نے وہ نویں ویاہ کھڑکان نو پھر دے ہیں تے جنہاں نے تنگ کیتا ہے
او बेचारे बीमारियां दे अंदर घेरे पै गए ने। पुत्रा हमदी टेंशन लै लै के हो जांदी है शुगर मावां नू। नहीं पुत्र जदों तक घर आउंदा मां तकदी रहिंदी रावां नू। पुत्रा हमदी टेंशन लै लै के हो जांदी है शुगर मावां नू। मां बाप किड्डे लजपाल हुंदे, मां बाप किड्डे लजपाल हुंदे। मेरे सोने वीरा तू की जाने, तेनू सिर ते चुक के पार कीता हर मुश्किल दे दरियावां नू। पुत्रां दी टेंशन लै लै के हो जांदी है शुगर मावां नू। तू जिस दम मां नू छोड़ दिता, दिल बुढ़ड़ी मां दा तोड़ दिता। तेरी मां तेरे लई दुख आ रही है, ना तंग कर ए दियां सावां नू। पुत्रां दी टेंशन लै लै के हो जांदी है शुगर मावां नू। पुत हसे ते मां वी हस पैंदी, पुत रोवे ते मां वी रो पैंदी। मां अपने सिर ते लै लैंदी पुत्रां दे जुर्म सजावां नू। पुत्रां दी टेंशन लै लै के हो जांदी है शुगर मावां नू। एक अब्बा भी नाल ही है। एक मिन्नत भोपाल दी मन सजना, चुगी मां प्यो दी ना भन सजना। आ गई ना। एक मिन्नत भोपाल दी मन सजना, चुगी मां प्यो दी ना भन सजना। मां बाप जिन्हां दे टुर गए ने, मां बाप जिन्हां दे टुर गए ने, तरसन ठंडियां हवावां नू। पुत्रां दी टेंशन लै लै के हो जांदी है शुगर मावां नू। अल्लाह दे नबी यकूब अलैहिस्सलाम ज़ारो कतार रोई जांदे ने, नाल फरमांदे ने उस केड़ियां गल्लां याद करवा दित्तियां ने, केड़े गम हरे कर दिते ने। अखां यूसुफ दा गम लै गया, कमर बिन्यामीन दी जुदाई चुका गई है। ते एक गल करदे ने ते ओ ते टुर गया सवाल करन वाला, ते आप रोन लग पै। आसमान तो मेरे रब ने जबरील नू भेजिया, जबरील जा मेरे नबी यकूब अलैहिस्सलाम कोल ते जाके कह अतशकुल्ला मुफस्सिरीन ने दो माने कीते ने। एक माना वे अतशकुल्ला रब नू छड़ के ते मेरे आ बंदे अगे शिकवे करना ते रोना है। दूजा माना ए वे अतशकुल्ला 40 साल हो गए या 25 साल लिखे बाद में मेरे को अंदर वड़ वड़ के रोना है, लहाफ विच रजाई च बिस्तरे दे दे के रोना है। अतशकुल्ला अपने रब नू भी पुकारिया ही, अपने रब नू भी आवाज़ां मारियां ने। जिवें दोस्तों हजरत अयूब अलैहिस्सलाम दा जिक्र अल्लाह पाक दे कुरान ने कीता है। हजरत अयूब बीमार हो गए, बीवियां छड़ के टुर गईयां और लोगों औलाद फौत हो गई। शैतान ने आखिया अल्लाह तेरी इबादत इस वास्ते बहुती करदा है कि इनू टेंशन ते परेशानी कोई नहीं। अल्लाह दी इजाजत नाल इम्तिहान पै गया, औलाद फौत हो गई, माल सारा मर गया, हलाक बर्बाद हो गया। बीवियां तलाका लैके टुर गईयां, एको बीवी रह गई। मेरे शेख पढ़िया कर दे बड़ा कौन नहीं पढ़ा सदे सुनाए सकना है। क्या पैगंबर तू ही लै लै तलाक नी, चली जा पेके मेरा छोड़ जा साथ नी। कल्ला पिया चला जिवे चाहे रब पाक नी, तू तकलीफ पावे नाई। हजरत जी जख्मा थी नहीं मुँह नक वटांगी, जे रूह नाल पीड़ होई मैं जीभ नाल चटांगी। खावन दियां खिदमतां करके जनता मैं खटांगी, लियांदा है मौका अल्लाह साई। हजरत जी ये किवें हो सकदा है? मैं ते नहीं जे जाना जड़ियां जान वालियां शन टुर गईयां ने। अल्लाह
دے نبی جی ہونی تے تواڈی خدمت دا مزہ ہونا ہے نالے میں کیوں جاواں میں اس خاندان وچوں ہی نہیں جڑے اوکھے ویلے ساتھ چھڑ کے نس جاندے نے حضرت جی میں پتہ کون چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پر پوتی یعقوب دی صابرام دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ جنات آئی 18 سال جنگل میں جا کے ڈیرا لوایا ہے لوگاں دے گھر محنت مزدوری کر کے اللہ دے نبی ایوب دے منہ لقمہ پایا ہے سارا جسم بیکار ہے ایکو زبان چل دی ہے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھیا ہے کہ اس زبان وچوں بھی اللہ دا ذکر ہی کرن ڈے برادری والے آئے اور ساڈا ایک بھرا سی شریکے چوں آندا سی میں نبیاں بیمار ہو گیا سی پتہ تے لئیے پتہ لین آئے جنگل وچ لبیا بیمار پیا آکھن لگے جے نبی ہوندا اینیاں سالاں دا بیمار نہ ہوندا اکھاں چوں آنسو ڈل پے چہرہ آسمان وال چک لیا مالکا جنی دیر تک میری ذات دا مسئلہ سی میں صبر کیتا ہے اللہ اوف تک نہیں کیتی پر مالکا تیری توحید تے گل آئے تیرے نبی دی نبوت تے گل آئے اے میرے کول گوارا نہیں ہو قرآن کہندا ہے وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مسني الضر وأنت أرحم الراحمين اور یاد کرو سورہ حمد یا پڑھو 17واں سے 12 پڑھو جدوں ایوب علیہ السلام نے اپنے رب نو واجاں ماریاں اللہ میں تے مصیبتاں جو پھس گیا اللہ میں مصیبتاں دیا تھا گرائیاں جو گر گیا مالکا میں اوف تک نہیں کیتی تے ہن اللہ سونیا مینوں نجات دے دے مسن یسرو اللہ مینوں بڑی تکلیف ہے وانت ارحم الراحمین اور لوگوں رب اگے بابیاں دے وسیلے نہیں پائی دے اللہ دی رحمت دے وسیلے پائی دے نے اللہ دی صفتاں دے وسیلے پایا کرو یا اپنے عملاں دے وسیلے پایا کرو اللہ جی تسی مہربان نہایت رحم کرنے والے ہو آواز ہم دیئے اور کود بے رجلک سونیا اڈی رکھ رہا یا اللہ 18 سالہ دا اڈی ہی تے رکھن دیا فرمایا اگر تکلیف نہ رکھن دے سو آج رب سونے دے حکم نہ رکھڑو اڈی پتہ نہیں ہلی کے نہیں یا جمیل نے اپنی اڈی ماری تے پانی دا چشمہ جاری ہو گیا ہے اللہ جی ایڈا کی کرا فرمایا کرنا کیے اینو پیو گے اندر دی بیماری دور غسل کرو گے جسم دیا ساریاں بیماریاں تو نالی اللہ نے سونے دے سکیاں دی بارش کرتی تے ننگے پنڈے دے سکے وجے کلرے وکے دے چھیتی نال کٹھے کر لگ پے اللہ باغ مسکران دینے تے ہم دینے میرے ایوب دنیا دے مال دا ایڈائی لالچ تیرے واسطے ہی سٹے ہے آندے نے مال کا نبیاں دے بھی پڑھے لکھے جواب نے مال کا لالچ نہیں آ تیری رحمت دے برس رہی ہے تے میں کہنا ہے دی بے ادبی نہ ہو جائے چھیتی نال چک لواں ہے رب نے صحت بھی دیتی تے مال بھی دیتا اے بھی اللہ دی رحمت اللہ اکبر اے میرے یعقوب جویں میرے ایوب نے واجاں ماریاں تو کیوں نہیں ماردا پیا جویں میرے سارے نبی مینوں واجاں مار دے رہے تے میرے یعقوب تشک اللہ اندر وڑ کے روئے ہی ہیں کہ اپنے رب دا بھی بوا کھڑکایا ہے تے فوری طور تے آمدے میں انما اشکو بسی و حسنی اللہ مرالی والے ہو میرے
بچیو بھائیو میرے بزرگوں میریو بچیو بہنوں ماؤ اے نسخہ جو لکھ لو فقیر دا پلے بن لو دنیا جو بڑیاں بڑیاں بیماریاں نے ایوب نبی نالو ود کسے دے بیماری نہیں جے آئی اور لوگوں اے وظیفہ پڑھیا کرو اپنی بے قراری اندر اپنے غم اندر اپنی بیماری اندر اپنی تکلیف اندر اپنی پریشانی اندر ویکھیا جی اللہ کیویں رحمتاں کر دینے انما اشکو بسی و حسنی اللہ اللہ تیرے اگے بے قراریاں تے غم رکھنا اینی گل کر دے گھر آئے تے وڈی ساری حویلی ہے جناب یعقوب علیہ السلام دی 12 تے پتران دی فوج ہے رب نے پتر ہی بڑے دیتے نے اولاد بڑی دیتی ہے تے سارے پتر موجود نے گھر وسن دیا ہے کوٹھا وسن دیا ہے محل وسن دیا ہے پر اس کار وچ نظر نہیں آندا نہیں واسطہ تے یعقوب علیہ السلام دا بیٹا یوسف کدے نہیں واسطہ پیا تے او دا بھرا بنیامین کتے نظر نہیں آندا تے اللہ دے نبی کر قدم رکھ دے نے تے پھر رون لگ پیندے نے الفاظ سنیا جے رب دے سامنے چہرہ چکے تے آندے نے یا رب اما ترحم الشیخ الکبیر مینوں سنیا ملیا سی بھائی فیاض دا اللہ دی رحمت دا ذکر کرنا ہے اے سنیا جی اللہ دی رحمت دے الفاظ نے گل گل وچوں اللہ دی رحمت لبے گی یا رب اما ترحم الشیخ الکبیر اے میرے رب میں تیریاں رحمتاں دے بڑے ذکر سنے نے اللہ تو رحیم ہے تو کریم ہے اللہ میں تے پڑھیا تیری رحمت تیرے غصے تے غالب ہے اللہ حدیث پاک اندر موجود ہے میرے اللہ فرماندے نے میں 100 درجے بنائے اپنی رحمت دے تے ایک درجہ میں زمین تے اتاریا 99 میں اپنے کول ہی رکھ لینے ایک ہی سا اتاریا تے ہاتھی اپنے بچے تے پیر نہیں رکھدا جے میں پیر دے تے رکھیا تے میرے بچے نے مر جانا ہے جانور تے پیر نہیں رکھدا اور میرے نبی پاک جا رہے نے تے ایک سیابی نے چڑیا دے بچے پھڑ کے جھولی چ پا لے تے چڑیوں دے سر تے اڈی جاندی ہے میرے آقا فرماندے نے اے چڑی نو کنے دکھ دیتا ہے سونیا اینے دے بچے پھڑے نے میرے آقا فرماندے نے واپس گھونسلے چ رکھ دے اس ماں کو نو دے بچیاں نو جدا نہ کر میرے بھائی ایک رحمت ہے انسان نال مہربانیاں کردا ہے جانور تے مہربانیاں کردا ہے تے ذرا اندازہ کر ہاں اور رب کنا مہربان ہے جن نے اپنے کو 99 حصے رحمت دے رکھے ہوئے نے واہ اللہ نے تیریاں رحمتاں تو صدقے جاواں پر واجہ مارن دی بھی جاچ ہونی چاہیے یا رب اما ترحم الشیخ الکبیر اے میرے رب میں سنیا حدیث ہے نا کہ جدو بندہ بڑھا ہو جاتا ہے اے دعا کرتا ہے تے مالک فرماندے مینوں شرم آندی ہے اے دے خالی ہاتھ موڑا اللہ تو بڑھی جان دے رحم کیوں نہیں کردا اللہ میں بڑھے تے بھی ترس کر دے فاردد علی رحانتیا میرے دوویں پھول مینوں واپس لٹا دے پھر ہونکا بھر دے نے انہاں ہورے ہونا کہ نہیں تے نال ہی آندے نے اللہ لمبے چوڑے مطالبے نہیں ہوں مال کا ہن زندگی دا پتہ کوئی نہیں اللہ چھیکڑ لگی ہے 9-10 نیا ہون والا ہے ایک کوئی خاص ہے فَأَشُمَّهُمَا شَمَّةً وَاحِدًا اللہ میرے پتر جڑے نے جزاک اللہ میرے پتر جڑے نے او تے میرے پھول نے اے عرشاں والیا میرے پتر جڑے نے اے جڑے میرے بیٹے نے میرے اکھاں دے میرے دل دے اللہ اے میرے پھول نے اللہ میں چاہنا وا ایک واری اپنے پھلاں دی خوشبو سونگ لواں اللہ میرے پھول مینوں سنگا دے تے اللہ دا عرش ہل جاندا ہے آسمان تو جبریل دوبارہ آندے نے تے آندے نے ابشر یا یعقوب اے اللہ دے نبی یعقوب خوش ہو جا تیرے
بچے تے پھر زندہ نے لو کانا میتین لنشرتہما رب کہندے نے جے فوت بھی ہو جاندے اج تیری پکار تے میں دوبارہ زندے کر چھڑتا. نعرہ تکبیر، نعرہ تکبیر، جانے رب العالمین حضرت مولانا احتشام الحق بپال صاحب. تو ساری عمر نا رام دے لے کے ہی سنیا گئے اور کبر نو دادی مل گئی سی. اج نویاں گلاں بھی سن لو انشاءاللہ. اللہ دی رحمت بڑی بے بخا ہے. اللہ دی رحمت دے واسطے پایا کرو تے اللہ کولوں منگیا کرو. صحیح البخاری اندر جڑا تیناں بندیاں دا واقعہ ہوندا ہے اللہ دی رحمت ویکھو دنیا تے کیویں ہوندی ہے اگلے جہان دی بھی دسنا. دنیا دے اندر اللہ دی رحمت اے تین بندے نے سفر تے جا رہے نے تے بارش پیندی ہے جویں سویرے ہوئی ماشاءاللہ سرگی نے اللہ دی رحمت ہوئی ہے تے چھیتی نال غار چ وڑ گئے. ایک بڑا بھارا پتھر لڑکدا ہوندا تے غار دا منہ بند کر دیندا ہے. ہن اندر پھسے نے تین بندے تے اے تین بندے زور لاندے نے تے پتھر پیچھا نہیں ہوندا. واجا مار دینے نہ باول حق بیڑا تک نہ چشتی پار لاڑے کشتی کوئی لاگے لگدا کوئی اوتھے سندا کوئی نہیں سنن والا اللہ تو سوا. بڑیاں واجاں ماریاں کسے نہیں جے سنیاں بڑے ٹل لائے کسے نہیں جے سنیا. مایوس ہو گئے کہہ لگے اندے مرنا ہی مرنا ہے. کسے نو کی پتہ اس غار چ تین بندے پھسے نے تے نالے کیڑا موٹر وے عام جہا کوئی رستہ ہے تے اسی اندر پھس گئے ہاں تے کیویں نکلیے. تے تینے کہہ لگے جے دنیا چ کوئی بندے دے پتراں والا کام کیتا ہے تے اج دا رب اگے واسطہ پا کے ویکھو. ایک نے واسطہ پایا یا اللہ میں مزدور رکھیا سی مزدوری دا جدوں ٹائم آیا پیسے دیتے کہندا تھوڑے نے ناراض ہو کے چھڈ کے ٹر گیا تے میرا دل نہیں منیا. میں او دے پیسے دیاں گاواں بکریاں لئیاں اجڑ بن گیا. بڑی دیر بعد آ کے آندا ہے کہ مینوں نا یار اج میں بڑا تنگ ہاں او میری مزدوری رہ گئی سی او دے دے. تے میں آکھیا سارے اجڑی تیرے نے. آندا مذاق نہ کر ادوں 1000 روپیہ نہیں سی دیتا اج سارا اجڑ کے لاندے آنے آکھیا تیرے پیسے تے بنایا بھائیا تیرا ہی ہے. میں تے دعا کردا سا تو آئے تے تیرے پیسے تینوں واپس دیاں لے جا. وہ بھی ایڈا کرما والا سیانا پیا سارے ہی لے گیا. تے یا اللہ صرف تیری رضا واسطے تیری رحمت طلب کرن واسطے پتھر تھوڑا جا پیچھے ہو گیا. ہوا روشنی آئی دوجا اٹھدا اللہ گناہگار بڑا مال تو دیتا ہے. ایک دن چاچے دی بیوہ بیٹی آ جاندی ہے یتیم دے بچے گھر کھان نو کچھ نہیں. اور لوگوں یتیماں دا خیال کریا کرو بے سہارا لوگاں دا خیال کریا کرو. میرے نبی پاک دی بہت بڑی صفت سی کہ اللہ دے نبی غریباں دے کم آندے. جہاں کمان والا کوئی نہیں انہوں کما کے دے یتیماں دے سر تے ہاتھ رکھ دے بیوہ عورتاں دا سہارا بن دے. یا ایھا الذین آمنوا ارکعوا واسجدوا واعبدوا ربکم وافعلوا الخیر لعلکم تفلحون. اللہ فرماندے نے ایمان والےو رکوع بھی کرو سجدے بھی کرو اللہ دی عبادت کرو تے نال نال کوئی چاج دے کام بھی کریا کرو بھلائی دے کام بھی کریا کرو خیر خائی دے کام بھی کریا کرو. میرے برادر صرف نمازاں روزیاں تے مان نہ کریا جے نال نال اے کام بھی کریا کرو. نمازاں بھی پڑھتے ہو تے لڑدے بھی ہو. اے ویلے رکا ہے محترم مقام مولانا صاحب ہماری مسجد میں بہت زیادہ دروس ہوتے ہیں مگر بہت زیادہ نمازی آپس میں نہیں بولتے. آپ سے گزارش اسی موضوع پر کچھ بیان فرما دیں اللہ تعالیٰ کی رضا کے لیے ان کی صلح بھی کروا دیں. اللہ آپ کو جزائے خیر عطا فرمائے. پریشان نہ ہو آج صلح ہوئے گی کہو انشاءاللہ. اللہ دے فضل نال جڑے ناراض نے آج صلح ہوئے گی انشاءاللہ. اللہ دے فضل نال صلح ایڈا وڈا کام ہے. اللہ دی قسم نماز رو دے ایک پاسے صلح مولانا ایک پاسے قرآن کہتا ہے بس صلح خیرن اینا سارے کماں نالوں صلح بہتر ہے. جڑا لڑدا ہے نا
او دا دین انج منیا جاندا ہے جویں سر تو باہر ٹنڈ نہیں کرائی دی، ٹنڈ انج دین منیا جاندا ہے۔ مسلمان دا مسلمان نال لڑنا جائز ہی نہیں، تے جے کدے وعدہ کٹا ہو جائے 3 دن دا ٹائم ہے، 3 دناں دے اندر صلح لازمی کر، تے 3 دناں دیاں نمازاں آسماناں تے نہیں جے جاندیاں، آسمان دے زمین دے نال معلق ہوندیاں نے، جے 30 دن تک صلح کر لی ان سالوہا تراجا یہ صلح ہو گئی تے آسمان تے چڑھ جان گیا، قبول ہو جان گیا۔ یہ صلح نہیں ہوئی تے واپس منہ تے مار کے آکھیا جاندا ہے اپنی نمازاں بھی نال ہی لے جا، اعتکاف بھی نال، بالکل عمرہ بھی نال، کوئی شے جو آسماناں تے جانی نہیں۔ میں کرو اج پڑھیا ایک بندہ نا نماز پڑھدا ہے، آندا اللہ میرے تے راضی ہو جا، تے مالک پتہ کی فرماندے نے کیفا میں تیرے نال کیویں راضی ہو جاں، اور جنہاں نوں راضی کرن دا میں آرڈر دیتا ہے، ماپے راضی کر، بھیڑاں بھرا راضی کر، مسلمان راضی رکھ، جنہاں نوں راضی کرن دا جنہاں نال صلح کرن دا آرڈر دیتا ہے انہاں نال لڑائی پائی آ تے مینوں نہ راضی ہو جا، اور میرے بندیاں نوں راضی تو کر لے، تیرے تے میں آپ ہی راضی ہو جاواں گا، تیرے تے میں آپ ہی راضی ہو جاؤں گا۔ انجیل اندر لکھے ہے اگر تو قربانی لے کے قربان گاہ پہنچ گیا نا تے تینوں پتہ لگ گیا میرا فلاں بھرا میں تین راضی ہے، قربانی ایتھے ہی چھڑ اونوں پہلو راضی کر دے، قربانی بعد چ کر۔ حضرت جی کاف آ گیا کہ نا حضرت جنیاں بھی عبادات نے اے قبول ہی ادو ہون گیاں جدوں میرا اللہ راضی ہوئے گا، تے لڑائی دے نال دین ختم ہو جاندا ہے، عبادت قبول نہیں ہوندی، منہ تے ماری جاندی ہے۔ اس واسطے بھائیو صلح کرو۔ ایک بندہ آ گیا اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو، جی تسی آندے ہو صلہ رحمی کرو، رشتہ داری جوڑو، جھگڑے مکاؤ، میرا ایک رشتہ دار ہے میں چنگا سلوک کرنا، میں جدوں بلانا کو انج پیندا جویں اکھڑی کہاڑی پیندی ہے تے میں کی کراں؟ میرے آقا فرماندے نے اے سونیا اے دا نا ہی صلہ رحمی ہے، جے تو جی کرے او بھی جی کرے، اینو آندے نے ٹٹ فور ٹیٹ، کما تدین و تدان، عدلے دا بدلہ، صلہ رحمی اے دا نا ہے، تو سلام علیکم لویں تے اگلا گالاں کڈے، تو جفیاں پائیں تے اگلا دھکے مارے، او تیرے نال لڑے تے پھر بھی تو جا کے او نال راضی نامہ کریں، تے اگر وہ نہیں مندا تے مجرم ہوئے تے اللہ دے کاغذاں چ تو سرخرو ہو جائے گا، تو کامیاب ہو جائے گا۔ اس واسطے میرے بھائیو صلح بہت بڑا ایڈا وڈا یار عمل ہے کہ سونے نبی پاک نے فرمایا جھوٹ بھی مارنا پے تے مارنا پر 2 لڑیاں دی صلح کروا دے، جھوٹ کسے طریقے نال بھی جائز نہیں، بہت بڑا وبال ہے، بڑی وڈی برائی ہے۔ ایک میاں بیوی دی لڑائی ہوئے، اولاد دی ماپیاں دی لڑائی ہوئے، بہناں بھراواں دی لڑائی ہوئے، 2 مسلماناں دی آپس لڑائی ہوئے، شریعت آندی ہے تھوڑا بہت تینوں بول میں ایک بندہ تسی جا گل کر دیو یار تیری صلح کراؤں کو اکڑی کہاڑی کو پیندا گالاں کڈدا ہے تے تو اوتھے جا کے یار میں اودے نال گل کیتی سی بڑا ہی جھڑدا سی آندا سی بھرا ہے میرا تے ایویں ہی لڑ پیندیاں کدی صلح ہو جائے تے کم چنگا ہے، حالانکہ وہ گالاں کڈن دیا وہ آندا اچھا میرے بارے انج گل چل ٹھیک ہے بس اے صلح ہو گئی نا، اگر جھوٹ بھی بولنا پیا شریعت آندی ہے بولے صلح ضرور کرے تے یار مسیتے بہ کے روزہ رکھ کے اعتکاف کر کے جی صلح نہ کریے تے اے نال وڈی بدبختی کیڑی ہے؟ پھر تے وہی حساب ہو گیا نا، اور جڑا 3 سیڑھیاں تے نبی علیہ السلام آمین آمین آکھی کہ اللہ نعمت بھی دے، روزے بھی دے تے جنت نہ جائے، ماپے بھی دے تے انہاں راضی کر کے جنت نہ لوے، ہے جناب علی درود پاک دی رحمت جیسی اللہ برکت بھی دے تے پڑھ کے جنت نہ جاوے، ادھر کا بد نصیب تے بد بخت کون ہے؟ تو میرے بھائی آئیے ذرا سنیے دھیان نال، جزاک اللہ تعالیٰ تانوں بہت زیادہ برکت ہے۔ اے بھائی عرفان صاحب شبان صاحب بڑی محبت کرتے ہیں، دعا کرو اللہ صحت مان والی لمبی عمر نصیب فرما۔ حضرات دوجا بندہ اٹھے اللہ جی بیوہ اور سی بچے یتیم سن تے یتیماں دا سہارا کوئی بندا ہے، اکثر لوگ یتیماں تے ظلم ہی کردے نے،
تے یا جدوں یتیم سر چک لیندا تے پالن والے دے الٹ ہو جاندا دوویں پاسے ہی نے لیکن قرآن کہندا وَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ یتیماں نو دبائی نہ سوالیاں نو چڑکی نہ میرے بھائی اے وچاری جدوں بچیاں نو ویندی ہے تے اے دے کولوں ویکھیا نہیں جاندا تے اے دے ذہن چ چاچے دا پتر ہوندا ہے مالدار 4 روپے دے کول لیا کے بالاں دی روٹی پکا لینی آندی ہے تے آندا پیسے دینا پر تینوں میرے نال برائی کرنی پوے گی تے غصے نال ٹر جاندی ہے بھوکھی مر جاں گی برائی نہیں کرنی پر جدوں گھر جاندی ہے بچیاں دی بھوک نہیں ویکھی جاندی مجبور ہو کے آج آندی ہے وے اللہ والیا میرے کو بچیاں دی بھوک نہیں ہو ویکھی جاندی برائی کر لے پر مینوں روٹی جو کے پیسے دے دے علیحدہ کمرے چو گئے میں برائی دے رہا دینا جدوں کمرے داخل ہویا تے وینا زارو قطار روئی جاندی ہے اللہ دے سامنے گڑ گڑائی جاندی ہے میں آکھیا نہیں اللہ والی کی گل ہے آمدی ہے وے اللہ والیا میں آج تک اپنی عزت بچائی ہے میں برائی نہیں کیتی وے ہن وی ویلائی یتیماں تے ظلم نہ کر میرے تے ظلم نہ کر برائی تو بعد آ جاتے ساڈی مدد کر اللہ ایسے امداد نال اونے ڈر کے مینوں تیری طرف دعوت دیتی اللہ میں ڈر گیا پیسے دے دیتے برائی نہیں کیتی مال کا جے منظور ہے رحمت کر دے پتھر پیچھا کر دے پتھر اور پیچھا ہو گیا ہے تیسرا بندہ اٹھے ہے آمدہ مال کا پڑھیا لکھیا تے نہیں بکریاں چران والا جاہل ہائے صدقے جاواں لیکن گالے وے بکریاں چرا کے جدو شام نو گھر آنا دودھ چو کے لیاؤنا گھر بیوی بھی ہے گھر بچے بھی نے مال کا دودھ نہ بھی پینا ہے پر میں انہاں نو بعد چ پلانا تے پہلو اپنے بڑھے ماں باپ نو پلانا ماں باپ دی خدمت پہلو کرنا اور لوگ نا اسی آنے ہاں کہ اپنے پتر حافظ بناؤ کاری بناؤ عالم بناؤ عزت کرنگے کر دے بھی ہے تے جے مولوی ہو کے ماں پیوں دی عزت نہ کرتے وہ دا کی علاج ہے کئی ایسے بدبخت میں ویکھے نے مولوی ہو کے کاری حافظ ہو کے ماں پیوں ذلیل کرتے نے اللہ انہاں ظالماں نو تباہ کرے یا ہدایت نصیب کرے میرے بھائی ایک رات میں لیٹ ہو گیا دودھ چو کے اُنا تے ماں پہ میرے سو گئے نے تے بچے آ کے میری لتاں چمبڑ گئے ابو بھوک بڑی لگی ہے دودھ دا گھٹ دے دے مال کا کدی بالاں ول وینا کدی ماپیاں ول وینا تے انہاں نوں جگاندا اس واسطے نہیں جے او جاگ پے تے دوبارہ اکھ نہیں لگنی بڈھیاں نوں نیندر نہیں پیندی مال کا میرے بچے روندے ہی میرے پیراں ہی سو گئے تے ساری رات میں دودھ دا پیالہ لے کے کھلوتا رہا قبول ہے نا تے اب پتھر پیچھا کر دے رب دی رحمت ہوئی ہے تے میرے آقا فرماندے نے پتھر پیچھا ہو گیا تینے بندے ہی غار چوں باہر نکل آؤندے اے جی اللہ دی رحمت او دی رحمت دا دروازہ کھٹکھٹا دے صحیح اللہ پاک نو واجہ مار دے صحیح ایک بندہ ہے حدیث مسلم بخاری دی ہے 100 بندہ قتل کر بیٹھا ہے کنے بندے مارے نے 100 بندہ تے ایک دن ڈر جاندہ ہے تے آندہ ایک بزرگ کول جاندہ ہے کہ میں 99 بندے قتل کیتے نے 100 تو ایک کاٹے 99 بندیاں دا قاتل ہے 10 میری بھی توبہ ہو سکتی ہے کہ نہیں توبہ قبول ہو سکتی ہے کہ نہیں اور کہنا جا کام کر جا کے 100 چوہے کھا گیا گھر چلنا تیری کوئی توبہ صوبہ نہیں آندھے اچھا غصہ چڑھے نے وہ بھی لاتی 100 پورا ہو گیا پھر بڑا پریشان ایک دن پھر خیال آیا تے پھر نہ قاری صاحب جیسے پڑھے لکھے بندے کو آ گیا آ کے آندھے حضرت پورا ہی 100 ہو گیا ہے دسو معافی ہو سکتی ہے علامہ صاحب آندھے نے تو قرآن پڑھ
یا عبادی اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ فرماندے نے او میرے بندے ہو اللہ دی رحمت تو نا امید نہ ہو، گناہگار ہو، خطا کار ہو، تسا جننے بھی گناہ کر لینے تواڈے گناہ چھوٹے نے، اللہ دی رحمت بہت بڑی ہے۔ اللہ دی رحمت، ایک بندہ نا بڑا گناہگار سی، بڑا گناہگار سی، موسیٰ علیہ السلام وہی ہو گئے کہ اینوں نہیں ہوں میں معاف کرنا، بڑا پریشان ہویا، سیدھا ہی ٹر گیا اللہ دے گھر تے جا کے اندر مالکا مینوں ایک گل دس، میرے گناہ ہی اتنے زیادہ ہو گئے نے کہ میں معافی دے لائق نہیں رہا یا تیری رحمت ہی بند ہو گئی ہے؟ مالکا مینوں دس دے صحیح کہ میرے گناہ ہی اتنے نے یا تیری رحمت کا دروازہ بند ہو گیا ہے؟ تے یا اللہ جے تیری رحمت کا دروازہ بند نہیں ہے تو پھر یہ کہتوں آکھے مینوں معاف نہیں کرنا؟ اللہ پاک نے دوبارہ وہی کی تھی، انہوں کہوں میں تیری اپنی رحمت نہ تینوں معاف ہی کر چھڑے۔ میں نا آج ایک حدیث پڑھ رہا سا کہ قیامت دا دن ہوئے گا، دو بندے میرے اللہ دے سامنے آن گے تے اللہ پاک دوانوں جہنم وال ٹور دین گے تے ایک جڑا نس کے جائے گا جہنم دی طرفے، اج دوڑ لا دے گا چھال مارن نو جہنم وچ، تے دوجا ایک پیر پٹے گا تے پیچھے ویکھن لگ پوے گا، پھر پیر پٹے گا تے پیچھے ویکھن لگ پوے گا۔ مالک فرمان کے دوواں نوں ہی واپس لے آؤ، تے جڑا مڑ کے ویندا سی نا اونوں آکھن گے پیچھے مڑ کے کی وینا ہے؟ تے آکھے گا مالکا میں اے مڑ کے ویندا سا کہ تو تے رحمت کرن والا ہے، اللہ ہو سکتا ہے جدوں میں مڑ کے ویکھا تے میرے اتے تینوں ترس آ جائے، اللہ تیری رحمت جوش مار جائے تے مینوں جنت دا داخلہ مل جائے، میں تاں مڑ وینا کہ ہو سکتا ہے اللہ تیری رحمت جوش مارے۔ تے مالک فرماندے نے اینوں تے جنت تے سٹو، تے جڑا اینا بھج کے جاندا انہوں پوچھن گے تو کیوں چھالا ماردا جنت جان لیا ہے؟ آکھے گا مالکا ساری عمر جو تیری منی نہیں ہے، اللہ ساری عمر تیری نہیں منی، تے آکھے آج ہی من کے بخا دے، یا اللہ میں تے تیرے حکم دی لبیک آکھیا ہے، آکھے آج من کے بخا دینی ہے تے میں نس پیا۔ تے مالک فرماندے نے چل منی تے آئی نا، آج ہی منی آئے نو بھی جنت چ لے جا، یار ہور کی لینا جے رب کولوں، اے اور اللہ دی رحمت پائی شاہ بسا کی لینی ہے؟ کائنات دے رب دی قسمیں حدیث اندر موجود ہے، ایک بندہ گناہ کرتا ہے ڈھیر لا دیندا ہے پھر سجدے پہ جاندا ہے تے پتہ کی ہوندا ہے گناہگار بیکار میں بندہ تیرا، میں تو تیرے ہی در پہ آ گرا، تو سارے جہاں کا مالک ہے، میرا کوئی نہیں ہے تیرے سوا۔ تے مالک فرماندے نے آزنابا عبدی سنبل، آوے کو میرا بندہ گناہ کردا ہے تے گناہ کرن تو بعد عالم عبدی ان لہو ربا یغفر الذنب ویاخذ بی، کیا میرے بندے نو یہ پتہ لگ گیا ہے میرا ایک رب بھی ہے وے جڑا گناہاں دی معافی دیندا ہے تے گناہاں دی پکڑ بھی کر لیندا ہے، اگر میرے بندے دا یہ کیتا ہے وے مالک فرماندے نے میں اے دے گناہاں تے معافی دا کلم پھیر کے جنت دا داخلہ نصیب کر دیاں گا۔ رب دے سامنے چوکے نہ کہ اگر معافیاں دے کلم اج پھر اللہ سونیا،
معافیاں دے کلمے اج پھر اللہ سونیا گل پسند تینوں ڈھیر اللہ سونیا معافیاں دے کلمے اج پھر اللہ سونیا گل پسند تینوں ڈھیر اللہ سونیا غفلت وچ ساری عمر گزار لئی سر تائیں گناواں لیا کیر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر سونیا چنگا ہاں یا مندا ہاں آخر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندا ہاں آخر تیرا بندہ ہاں آندے آندے ہوئی میں تو دیر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی ٹانا دے مقابلے میں شیر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل پسند تینوں ڈھیر اللہ دیا کیا کر گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں مچ گیا میتھوں تے ہنیر اللہ سونیا مچ گیا میتھوں تے ہنیر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا انج کر کے جدو بندہ سوچ دے نا پھر آمدہ تے آمدہ حضرت جی 100 بندہ ہی قتل ہو گیا علامہ صاحب ہم نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم فقلت استغفروا ربکم انہ کانا غفارا کدے فرمایا وَهُوَ أَرْحَمُ الراحمین وَهُوَ الغفور الرحیم اوے بندیو قرآن پڑھو قرآن انہیں بار بار رکھیا ہے میں بخشن والا میاں میں مہربانیاں کرن والا میاں میں رحمتاں کرن والا میاں اے مالک دیا بندے آجا منگ لے جو کچھ چاہنا ہے اے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوئے غیرام دے کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ میرے ملن نو لگدا کرایا نہیں میں دے دور محل بنایا نہیں چوکی دار بھی کوئی بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ خالی ہاتھ آویں چولی بھر دیواں نالے مال اولاد تے زر دیواں تیرا ہر دکھ دور میں کر دیواں پڑھو لا الہ الا اللہ رب تے آپ آوازاں مار دینے او میرے بندیو گناہگارو سیاہ کرو اور ادھی رات جدو ہوندی ہے ادھی راتی رحمت رب دی تے کرے بلند آوازاں منگن والیاں کارن کھلے رحمت دا دروازہ رمضان وچ تے ہر رات
دی اللہ لوکاں نو جہنم تو آزاد کردے نے تے آسمانے دنیا تے آ کے آندے نے ہے کوئی میرا گناہگار بندہ معافی منگ لے ہے کوئی میرا بیمار بندہ میرے کو صحت منگ لے ہے کوئی محتاج بندہ میرے کو روزی منگ لے رب تے آپ آوازاں مار مار کے آندے نے اللہ دے بندیو اور رب دے دربار اندر اللہ پاک دے سامنے آ کے التجا کرو اور اے رحمتاں والیاں برکتاں والیاں گھڑیاں بار بار نہیں آنیاں جدوں قرآن پڑھ کے حضرات دسو گے لوگ اللہ دے لاگے آن گے عالم صاحب نے دسیا اللہ دی رحمت تو نا امید نہیں ہوئی دا اللہ دی رحمت دے دروازے ہر ویلے کھلے نے تے بندہ کہندا ہے پھر میں توبہ کرنا چاہنا اللہ دے سامنے جھک جا اے جھک گیا اللہ نے توبہ قبول کر لئی ہے ہن اینو آکھیا جاندا ہے دسیا جاندا ہے عالم صاحب آندے میں کہ تو واپس اپنے پنڈ نہیں جانا او سارے چور تے بدماش ہوتے رہندے نے جائیں گا تے پھر انہاں ورگے کم کریں گا آ فلاں بستی مرالی والے اوتھے ٹر جا نیک لوگ اوتھے رہندے نے نیکاں نہ رہے گا تے نیک ہو جائیں گا ادھروں ٹردا ہے اجے چند قدم تھوڑی دور ہی جاندا تے دی موت آ جاندی ہے جدوں موت آ جاندی ہے تے جنت والے جنت وچ لے جان والے فرشتے تے جہنم وچ لے جان والے فرشتے آ جاندے نے جھگڑا فرشتیاں دا پہ جاندا ہے جنت والے آندے نے اساں لے کے جانا ہے اینے توبہ کر لی ہے جہنم والے کہندے نے اجے تے نے توبہ کیتی ہے ایک نماز نہیں پڑھی کچھ نہیں کیتا اساں لے کے جانا ہے آسماناں تے دعائیاں پہ جاندیاں نے اللہ فرشتیاں نو بھیج دے نے جاؤ جا کے انہاں نو آکھو فرشتیاں نو زمین جڑی اونی پیمائش کر لین تے اے نیکاں دے لاگے وے تے جنتی لے جان تے جنت والے لے جان تے اے دور بے بداں دی بستی دے قریب تے جہنم والے فرشتے لے جان حدیث پاک دے اندر موجود ہے اے اجے نیکاں دی بستی تو دور سی میرے اللہ دی رحمت نے جوش ماریا تے زمین نو آکھیا شکر جا تے میرے گناہگار بندے نو نیکاں دی بستی دے لاگے کر دے اللہ اکبر کبیرہ 100 بندے دا قاتل رب نے جنت دا داخلہ دیتا ہے کتے والی مشہور گل ہے بی بی نے پانی پایا اللہ نے جنت دیتی ایک بندہ اور آیا ہے بخاری دی روایت ہے اللہ پاک دے سامنے گناہ ہی گناہ نے کوئی نیکی آئی مال کا کوئی نہیں ویکھ لے آکھی نہ آندا یا اللہ جی ایک آخری گلاں نے جے کدی نکل بھی آئی تے اودا کی بنے گا آکھیا چل کڈ دے صحیح نیکی کڈی ہے تے نیکی کی نکل دی ہے نیکی یہ نکل دی ہے کہ اللہ جی تسی مال دیتا سی تے ماڑے لوگ میرے کول آندے سن تے میں انہاں دے کم ہوندا سا اللہ جی جدوں مطالبہ پیسے لین دی واری ہوندی سی نا تے میں لوکاں نوں آندا سا سختی نہ کریا جے اے جے دے سکے گا تے لے لیا جے ٹائم منگے گا تے ٹائم دے دیا جے تے جے نہ ہوئے تے معاف کر دے جے اللہ جی آئی ایک نیکی ہے میں تیرے بندے نوں مہلت بھی دیندا سا معافی بھی دیندا سا رب فرمان کے تو میرا بندہ ہو کے کم کردا سا میں رب ہو کے کیوں نہ کراں جا میری جنت داخل ہو جا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت زید بن ثانہ آخری گلاں نے رضی اللہ تعالیٰ عنہ یہودیاں دے بہت بڑے عالم سن آندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بڑیاں صفتاں پڑھیاں کہ آپ دیاں خوبیاں بڑیاں نے ہوا احسن الناس وجہ احسن الناس خلقا اصدق الناس احلم الناس اشجع الناس اجود الناس بڑیاں ہی صفتاں نے کہتے قرآن اندر وما ارسلناک الا رحمت للعالمین کہتے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم کہتے اللہ پاک فرماندے نے فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله ان الله يحب المتوكلين
या अय्युहन नबी इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाह बिइज़्निही व सिराजम मुनीरा। सारी रात भी कुरान पढ़ना, सोने दी सिफत ना मुकन, इन्नियां खूबियां इन्नियां सिफत आंदे एक एक करके नोट करता रहा। दो रह गई और दो सुना के गल खत्म कर लगा। दो केड़ियां ने? एक ये वे कि आप दा हिलम आप दे गुस्से ते गालब आ गया, जिवें अल्लाह दी रहमत बेपनाह है ना, सोने दा हिलम ते हौसला भी बड़ा ज्यादा है। ते दूजी गल, कोई बंदा आप नाल आके बदतमीजी करदा है ना, देखो ना साल को एक बारी करे, दो बारी, तीजी दफा पा लगा लेनी है तो होवे कौन, जाना किथे ही। ते नबी पाक जिन्नी को करे ना उन्ना ही आप दा ना हिलम वधदा जाता है। और सुना देना आंदे ने मैं ना ये दो खूबियां जड़ियां ना परखण वास्ते ना हाज़रे खिदमत होया, बैठा वा नबी दियां यारां च। इधर एक बंदा आ गया, सोनिया फलां कबीले नूं मैं इस्लाम दी दावत दी ते वो मुसलमान हो गया। ते आख लगे लभेगा की? मैं क्या जन्नत, क्या लगे दुनिया च? मैं क्या मालिक नहीं खुशहालियां लभन गियां। ते सोने अल्लाह दी कुदरत, इधरों ना कलमा पढ़िया उधरों कहत पै गया। और जिवें असीं नहीं आंदे कल सारे बंदे नूं आखे नमाज पढ़ो, एक पढ़ी ते एक कट्ठा मार गई, दूजी पढ़ी ते दूजा मरदे ने पढ़ाओ नमाज मेरे को है। इधरों कहत पै गया, कलमा पढ़िया ते लोकी आंदे ने होर पढ़ो। ते मैनू डर है कि कलमा ही ना छड़ जान। अल्लाह के नबी जी उन्होंने मदद करनी चाहिए। ते मेरे आका ने ज़कात दे मुशारफ जड़े दसे ने, सदका खैरात दे मुशारफ 8 ने, उन्होंने जो एक नवे मुसलमान नवे जमाती जड़े बनते हैं उन्होंने दे खर्च करदा वल मुअल्लफ़तिल क़ुलूब। ते आपने हज़रत अली वल वेख्या, बैतुल माल दे निगरान सन। उन्होंने भी अगों आख्या सोनिया बैतुल माल विच भी शै कोई नहीं, मसीह दा गला भी खाली है, तनखा लेट मिलेगी। हज़रात तवज्जो करे जे, ये भी गल्ला खाली है। ते नबी अलैहिस्सलाम परेशान हो गया क्योंकि आपको सहाबा दे दुख निशान वेखे जाते। मार बिलाल नूं पैंदी आंसू मेरे मुस्तफा दे निकलदे, मार आले यासर नूं पैंदियां आंसू मेरे मुस्तफा दे निकलदे ने। अल्लाह दे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाहु अकबर कबीरा। और दोस्तों नबी अलैहिस्सलाम ने इंज जदों मजमे वाल वेख्या ज़ैद खड़े हो गए। अब मैंने सोने मैनू पता है तुसी गरीबां दे दुख नहीं वेख सकते, मेरे को 80 दिनार सोने दे पैने उधारे ले लो तो उन्होंने खिदमत करो। तो मैनू बाद ना फलां बाग दियां खजूरां दे दिया जे। आपने फरमाया फलां बाग बूग कोई नहीं, असीं तेरियां खजूरां पूरियां कर देंगे। पैसे लैके उन्होंने दिते, गरीबां की मदद कर दी, उधार चुक के भी देना पिया दे दिता। मैं वादे तो पहलू ही एक दिन मैं बकी नमाज जनाजा पढ़ा के आए ते मैं चादर फड़ के खिंची ते रोक लिया, सोने मेरे पैसे दो। ते नबी अलैहिस्सलाम फरमाते जे तेरा टाइम नहीं आया। मैं कहा जी मैनू टाइम टूम का कोई नहीं पता, मैनू पता लगा तुसी पैसे ले लेंदे हो, देंदे कोई नहीं। ते तुहाडे वड्डे भी इंज ही करदे सन। अस्तगफिरुल्लाह। मैं जान के जिहदियां गल्लां करां कि गुस्सा चढ़े, बंदा बंदे नूं गल करे ना तो सह जाता है। जो मापियां की गल है फिर कोई जी बर्दाश्त होती, दिल करता इन्हूं मार छड़िए। थे वड्डियां की गल भी करती ते सहाबा नूं गुस्सा चढ़े। हज़रत उमर ने तो तलवार कल ही तो पै गया। मैनूं उन्हें आख्या खलो जा तेरी मैं धौन लानी है। तो नबी अलैहिस्सलाम ने रोक दिता ते नाल कह लगे उमर इंज नहीं, मैनूं कह दे पैसे दो, तेनू कह यार तकादा चंगे तरीके नाल कर लै, ऐ वाला कोई तरीका तू राह ही फड़ लिया। तो मैं आख्या अच्छा भाई मालिक नीमत भी उन्नी देर नूं आ गया, ये पैसे दो। ते मेरे आका फरमाते ने उमर पैसे भी तू ही देन जाना है, ते 80 नहीं देने, पूरा 100 दिनार देना है। आंदे सोने 80 तो वो 20 का दे। आपने फिर जिन्होंने तलवार लैके पिया था ना, ये ना जुर्माना भी देना है। हजरत ज़ैद ने दिता ना 100 रुपया, वो कह लगे 80 तो मेरे ते 20 का दे। ते हजरत उमर रोन लग पाया ते आंदे ने अल्लाह दी रवात हो। मैं रसूलुल्लाह को पूछया सी 20 कादे देने ने, ते आका फरमाते से जिन्हों झिड़के आई जरा तराया ही 20 दे के तेनों राधी करके आना ही। ज़ैद पैसे फड़दा ते रोन लग पैंदा ते आंदा उमर मैनू सोने पैगंबर की खिदमत लै जा। आंदा कलमा पढ़दा ते मुसलमान हुंदा ते आंदा सोने असल दे अंदर मेरे आका फरमाते ने ज़ैद होया कि हुण कलमा पढ़ने
تے घड़ी पहलों इन्हें गुस्से विच है आंदा सोनिया मैं तुरात इंजील अंदर तुहाड़ियां खूबियां पढ़ियां सन ए दो खूबियां रह गईयां सन असल विच अज जो कीता मैं उन्हां खूबियां नूं अजमाउण वास्ते कीता है ते तुहाडे अंदर वो भी खूबियां सारी कायनात तो ज़्यादा ने और ये खूबियां ने कि जेड़ा हुंदा है मेरे नबी पाक दे लड़ लगी जांदा है। भाई फयाज साहब कह रहे ने समामा रज़ी अल्लाह तआला नो कैदी बन गया मस्जिद नबी दा थंब नाल बम दिता 3 दिन नबी पाक आउंदे रहे समामा ध्यान कर ते समामा पुठियां बोलियां बोलदा ते मेरे नबी जा तीजा दिन होया सरवर होए बैंदे आ कोल ने किवें समामा तेरे कौड़े जा बोलने उतां ते वेख क्यों बैठा अनभोल होए शहर मदीना जिथे रहमत गफार दी चौक हबीब वाली काल जे ठार दी ज़िद ओदी उत्ते तरस आया सरकारां नूं खोल दियो रस्सियां हुक्म दे दिता यारां नूं घर नूं ए जावे मिले दोस्तां यारां नूं बहुता नहीं गुस्सा चंगा आदत नेक अबरार दी चौक हबीब वाली सीने पे ठार दी रस्सियां खोल दियो सरदारा नूं मारी दा नहीं कुलियां ते नसिया 3 मील भी नहीं गया मुंह धोंदा ते वापस आ जांदा ते जग्गां दे पीर अजे मसले ते बैठे ने ते कदमां च आके डिग पैंदा ते मेरे आका फरमांदे ने हुण किवें आया ते आंदा सोहणिया होना की है आ फरमांदे असां ते तैनूं आज़ाद कर दिता है आंदा सोहणिया जिस्म आज़ाद कर दिता है दिल ते अपने कोल ही रख लिया है हुण कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद जी अल्लाह सच्चे दी मन्ना मैं सच्ची तौहीद जी तुसी सच्चे रसूल हो गई दिलों तईद जी कसम खुदा दी नहीं हुण गुंजाइश इनकार दी चौक हबीब वाली सीने बैठार दी कलमा पढ़िया मुसलमान हो गया सीधे ही बैतुल्ला उमरा किया तवाफ किया अबू जहल एंड कंपनी बैठी वेंदे ने नमाज ते भाबियां दी पढ़न दिया है आ तवाफ ते भाबियां दा करन दिया वो नहीं साबी हो गए आंदे साबी नहीं होया नबी पाक दा सहाबी हो गया जाने कणक बंद कर दी पैक कर लैंड लीला गैस मामा को लगे नस जाओ कणक नहीं मिलनी चिट्ठी लिखी मदीने नबी पाक ने चिट्ठी पढ़ी ते नबी अलैहिस्सलाम ने ना अगों फिर एक चिट्ठी समामा नूं लिखाई चिट्ठी जांदी है ते हजरत समामा दे सामने ते पता की लिखिया ओ हरम दे मजावर पास काबे दे डेरे ने पावें ने काफर पर दाद के मेरे ने रब दे गवांडी डाडे भुख ने उदेड़े ने बहुता नहीं गुस्सा चंगा आदत नेक अबरार दी चौक हबीब वाली सीने नूं ठार दी समामा भावें जिवें दे है मेरे लगदे लाने ने कोई गल नहीं असा माफ करता है तू भी माफ कर दे ऐ जे रहमत मुस्तफा फिर असी तां ही ते आने दिल जान जी देना लौना है ओदा नाम मुहम्मद पढ़ लो सुस्ती लै जे ऐस नबी दे लड़ लगना दिल जान जी देना लौना है ओदा नाम मुहम्मद सोना है इंज रखे आ रब ने ना चुन के पिया कंब दबरा कोई ना सुन के उन्हां वर्गा भला कोई होना है जिदा नाम मुहम्मद सोना है कि बैस पे कर दे शाना ते उन्होंने सदे आ रब आसमाना ते जेड़ा फलकां दा बनिया परौना
ہے او دا نام محمد سونا ہے۔ تے آخری گل تے بڑی پیاری گل، دن حشر نو لوکی رول ویشن، دن حشر نو لوکی رول ویشن، نبی امتانو اوتے پل ویسن، جن کام ساڈے اوتے آنا ہے او دا نام محمد سونا ہے۔ او دا نام محمد سونا ہے۔ اللہ اسے سونے نبی دے لڑ لائے، اللہ اج رات جاگنا قبول کرے، اگلیاں راتاں بھی جاگنا ہے تے روزیاں وچ نا تھوڑی جی مجبوری ہوتی ہے مدرسے والے دی مسجد والے دی کہ نظام چلانا ہوتا ہے، کوئی سفیر تے رکھیا نہیں، وہ دے کچھ نہیں۔ فیاض صاحب جویں وہ ٹیوٹا دے دو نا، بھائی عرفان صاحب گڈی دے دو کسی ڈرائیور نو، وہ اپنی دیہڑی تے پوری کردا تے مالک دے پلے کوئی نہیں پاندا۔ اے حساب انہاں دا، کوئی سفیر نہیں۔ ادارے کے جڑے مدیر ہوندے نے انہوں نے پتہ ہوتا تنخواہ کتوں دینی ہے، بل کتوں دینا ہے، مسجد کا نظام کیویں چلانا ہے، مدرسہ کیویں بنانا ہے۔ تو روزے دے وچ پھر تھوڑا بتا کے غصہ نہ کرو تے تھوڑا تھوڑا اللہ دے گھر واسطے حصہ پاؤ۔ مدرسہ تیری تنویر ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جہدے والدین دنیا تو چلے جان، وہ اپنے والدین اگر نیکی کرنا چاہتا ہے نا، رسے والدین کو راضی کرنا چاہتا ہے تو انہاں نوں صدقہ کرے، مسجد بن جائے، مدرسہ بن جائے۔ یہ ایسی نیکی ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ترفع للمیت بعد موت ہی درجہ، بندہ دنیا تو ٹر گیا، کمرے پیا، درجہ بلند ہو جاتا ہے، پوچھتا ہے یا ربے ایو شیئن آ رہی، مینوں کہڑی شاید کا فائدہ پہنچیا، نماز روزہ تے میرا بند ہے۔ انہوں دسیا جاتا ہے استغفر لک والدک، تو تے آ گیا ہے تے جڑی پیچھے اولاد چھڈی ہے نا، 23ویں رات سی مرالی والے دی مسجد سی تے مسجد عثمان تے جامعہ حسینیہ سلفیاں نال تعاون کردا سی پیا ہے، اور تیری راہ تیری بخشش دا انہیں سمان کیتا ہے، دعا کیتی ہے، صدقہ کیتا ہے، خیرات کیتا ہے۔ میریاں ماواں بہناں بھی کثرت نال تشریف فرما نے اپنی پیاری امی واسطے، پیاری ابو واسطے کوئی سیمنٹ دی بوری، کوئی اینٹ روڑا، کوئی مٹیریل او دا حصہ پاؤ۔ اللہ پاک صدقہ جاریہ مقبول و منظور فرمائے۔ لو جی تسی حصہ پاؤ پھر دعا کرنے ہیں، تفصیلی دعا شہادت کریں گے۔ ویکھو نی ویکھو سیو ایک سونا جوان نی، اے بھی اللہ دی رحمت ہے کہ قیامت دا دن ہونا ہے، اللہ دے سامنے جدو کھلونا ہے، ایک پاسے رمضان نے آ جانا ہے، ایک پاسے قرآن نے آ جانا ہے۔ یہ تے پاویں بھا رمضان مسیتوں کر دے، وہ تے رمضان نے ہونا ہے تے دوویں چمک دے چہرے، اللہ کہن گے تسی کون ہو؟ اج ماں پتر نو نہیں سنبھالن نہیں، تسی کون ہو؟ ایک کہے گا میں رمضان تے دوجا کہے گا میں قرآن۔ کیویں آئے ہو؟ قرآن کہے گا ویکھو نی ویکھو سیو ایک سونا جوان نی، ہس ہس گلاں کردے نال رحمان نی، نالے پیا دسے اپنا پتا نشان نی، کان لا سنیے سیو کیڑا اے ماہیا، چٹھی اسمانو سرور احمد نو آئیا، تیری میں چٹھی میرا نام قرآن جی، کلیاسی آپ ہاتھ چٹھی رسان جی، طرف محمد جبرائیل پہنچائیا، کھول کے کان سن لے میری بینانی، اس جہان اتے بیٹھ نہیں رہنا نی، شاید موت اج کل سر اتے آئی آ، چٹھی اسمانو سرور احمد نو آئی آ، کھول کے کان سن لے میری
دھیے بہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی اس جہان اتے بیٹھ نہیں رہنانی شاید موت اج کل سر اتے آئی چٹھی اسمانو سرور احمد نو آئی اللہ پاک انہاں دی سفارش قبول کرنگے تے جنت دا داخلہ نصیب کرنگے آخر دعوانا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک اے میرے اللہ جنہیں تیرے مسلمان بندے بندیاں فوت ہو گئے نے سب نو جنت الفردوس نصیب فرما اللہ ساڈے والدین دی قبراں نو جنت دے بغیچے بنا اللہ کدی وکسی ماں دے ہاتھ دے پرونٹھے کھاندے رہ مالکا باپ دی شفقت حاصل کردے رہ آج نظر نہیں ہوندے اللہ جدو رمضان ہوندا ہے عید ہوندی ہے ماپے یاد پیندے نے وچھڑے یاد پیندے نے اللہ ساڈے پیارے نو جنت الفردوس نصیب فرما اللہ اپنے بندے قاری عمر فاروق صاحب نو جنت الفردوس نصیب فرما اللہ انہاں دی اہلیہ نو سے تندرستی عطا فرما اے میرے مالک جنہیں ساڈے نمازی اللہ ایس مسجد نو بنان والے چلان والے اے دے خطیب امام جڑے گزر چکے اللہ اے دے انتظامیہ دے معاونین اللہ جڑے دنیا تو جا چکے نے سب نو جنت الفردوس نصیب فرما اللہ جڑے موجود نے تیرے گھر آباد کر دینے اللہ تو انہاں دے گھر تے دل آباد فرما میرے مولا بیماروں نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما اللہ میرے بھائی ضیاء اللہ نو صحت کاملہ عاجلہ نصیب فرما اللہ جڑے ہسپتال نے گھراں نے اللہ بھائی فیاض صاحب دے چاچا جی والد محترم دی گراہباد اللہ بڑے چھوٹے نے سب نو اپنی رحمت نہ شفاواں نصیب فرما میرے اللہ بے اولاداں نو نیک اولاد نصیب فرما اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا اللہ جنہاں دیاں تھیاں جوان نے بچے جوان نے رشتہ والوں پریشان نے اچھے رشتے مہیا فرما اللہ ساڑیاں اولاداں دے گھر آباد فرما اللہ ظالماں کولوں محفوظ فرما اللہ ساڑیاں عزتاں دیاں حفاظتاں فرما پوری دنیا میں اسلام دا بول بالا فرما اے میرے اللہ اسلام کفر دی جنگ چھڑ گئی اللہ کفر نو نیست و نابود فرما اللہ اسلام دے مسلمانوں نو غلبہ نصیب فرما اللہ میرے ملک دیاں حفاظتاں فرما کشمیر فلسطین دے مظلومہ دی مدد فرما اللہ اس مسجد نو توحید و سنت دا عظیم مرکز بنا اللہ مہنگائی دا دور ہے بے روزگاراں نو روزگار نصیب فرما اللہ جنہاں کو رہن واسطے اپنے مکان بھی کوئی نہیں بیچارے کرایاں تے رولدے پھردے نے اللہ لمبی چوڑی تیری زمین ہے اللہ چند مرلے خیر و برکت والے ذاتی مکان نصیب فرما میرے امال کا کئیاں نو شائیاں دیتیاں نہیں تے کئیاں نو 2.5 مرلے بھی نہیں دیتے مال کا بے مکانیاں نو خیر و برکت والے ذاتی مکان نصیب فرما اللہ بے روزگارانو روزگار نصیب فرما مالکا دل چاہتا ہے ہر بندے دا میں تیری راہ خرچ کرا اللہ سارے انو اپنی رحمت نال غنی فرما اللہ محتاج گیاں دور فرما دے لچاریاں دور فرما پریشانیاں دور فرما تیرا با 23ویں رات لیلۃ القدر دی رات اللہ میرے عمال کا جے لیلۃ القدر ہے تے اللہ انیاں 7-10 میٹر دی توفیق عطا فرما اللہ تیری عبادت دا حق تے ادا نہیں کر سکے اللہ ٹوٹے پھٹے روزے نمازاں قبول فرما اللہ ساڈے واسطے ذریعہ نجات بنا گھر چھڑ کے اللہ تیرے بندے تیریاں بندیاں مسیتے آگے اعتکاف بیٹھے نے اللہ کاروبار چھڑ کے موبائل چھڑ کے اللہ دنیا چھڑ کے آئے نہیں اللہ اپنی رحمت نہ اعتکاف قبول فرما مولا ذریعہ نجات بنا اللہ شہریاں نے افطاریاں نے اللہ تیریاں بندیاں دیاں ڈبل محنتاں نے اللہ قبول فرما میرے اعمال کا اپنی رحمت نہ سانو معاف فرما
میرے اللہ سانو جنتی بنا، جہنم کو محفوظ فرما۔ رب اغفر وارحم انت خیر الراحمین وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی رسولہ وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔